توجہ ہی نہیں، قدرت دی آواز آئی نبی پریشان نہ ہو، جڑی بہتان پئی لاندی ہے ادھے گھر وچ ہی رہن والے دودھ پین والے بچے کولوں تیری پاک دامنی دی گواہی دیواں گا۔ ہائے ہائے، حضرت یوسف علیہ السلام نے فرمایا عزیز مصر یہ غلط بیانی کر رہی ہے، جی قصور ہے، انہیں کیا پتہ کس طرح لگے گا؟ تو بحث لمبی یہ بچہ بولیا، اس آکھیا اگر تکو کمیز یوسف نی پھٹ گئی ہے، جب دوڑے نا تے پچھو زلیخا نہ پیا بھی کھڑو بن نبی دوڑ پین تے کمیز پھٹ گئی سی، بچہ بولیا اس آکھیا بھئی کمیز تکو اگر یوسف نی کمیز اگو پھٹی وئی تا اس نہ مطلب ہے یوسف قصوروار ہے، اگر پچھو پھٹی تے زلیخا قصوروار ہے۔ جب بادشاہ تک آنا کہ کمیز تا پچھو پھٹی وئی، وہ سمجھ گیا بھئی غلط ساری میری زنانی تی بیانی تے وقت نال ہی وہ بولیا اسا کیا یوسف چل ہونے ان کر مٹی پا چھوڑ پرا تے اس معاملے تھی دبا چھوڑ۔ سیانا ہے نا گل تو پتا نا وڈے لوگ دبا چھوڑے نہیں تکنے ہو نا، ہاں اے غریب نال کوئی حادثہ ہو وجے نا اللہ معافی دے توبہ انہیں کیونکہ سپیکر اسپیچ میں یہ گلاں مناسب نہیں ہونیاں، لیکن میں صرف تساں سمجھان واسطے غریب نال کوئی اللہ معاف کرے اے جب واقعہ ہوئی نہ ونجے تا پورا علاقہ تشہیر کرنا تے جناب گلی محلے تے وڈے نے جڑے ہونے نا وڈے انہاں نا معاملہ پھر اور ہونا انہاں اور رنگ دینے اے جس طرح تک نے نو بھئی یہ ہونا قانون تے آج کل بحث بھی ہونی ہے بھئی صدر بھی مستثنا تے وزیر اعظم بھی تے وزیر بھی ان لوگ انہاں عدالت نہیں پوچھ سکنی تے ماں تسی دسو غریباں کیڑی ظلم کیتا تے زیادتی کیتی۔ قرآن حدیث تے اس گل نہیں اجازت نہیں دینا نا، اساں کوئی مطلب نہیں 73 نہ آئین ہوئی یا 74 نہ ہوئی یا اس تو پنجلے 75 76 نہ ٹکا رہے، اس نال غرض نہیں، مقصد قرآن نالے قرآن آخنا کہ ہر چھوٹا بڑا برابر ہیں، اگر حاکم وقت بھی زیادتی کرے تو قاضی اساں طلب کر کے اس کو حساب لے سکنا، لیکن کیونکہ گل وڈے نہیں آ گئی نا، وڈے نہ اپنا قانون ہونا اپنا سلسلہ ہونا، ٹھیک ہے ہاں جی، اس وجہ تو جس طرح آخنے نا کہ ہائے ہائے نہیں ہونا آخنا جی وہ جملہ ہونے جا کے بات سنگی ناراض ہوئے سن جی جی اس آکے چل ہوں مٹی پا چھوڑ پر ایسا جی دن گزرتے گئے، وقتی طور تے بادشاہ نے چپتے کرا دیتا، پر گل نکل گئی، گل نکلی تے محلے دیاں گرد والیاں پڑوسنا نے ملن والیاں نے زلیخا نو کیا نی عقل نو ہاتھ مار، حیا کر، اتنے بڑے خاندان دی بی بی ہو کے، عزیز مصر دی بیوی ہو کے، وزیر دی زنانی ہو کے کیڈا گند گھولیا بھی پتہ لگیا ہے کہ گھر وچ رکھے ہوئے نوکر نال پیار کرنی ہے، بردے نال پیار کرنی ہے۔ زلیخا کہندی ہے گل تساں کئی ٹھیک ہے پر اے گل نہ کہو او بردا وے او نوکر ہے، میرے دل کولو پوچھو نا میں کہنی ہاں او بردا نہیں میں اودی بردی ہاں، او نوکر نہیں میں اودی نوکرانی ہاں، تے گل میں رہی مینوں تانا دیون دی نی جلیو تساں ویکھیا ہی نہیں، اگر ویکھ لو اے تانا مینوں نہ دیو، انہاں کیا پھر وکھا دے، زلیخا کہندی ہے آ جاؤ میں وکھا دیاں گی، دعوت ہو گئی، ہاں ہاں دعوت ہو گئی، پروگرام بن گیا، ہن زلیخا انہاں بیبیاں آگے اپنے آپ نو اپنی سوائی واسطے پیش کر رہی ہے کہ میں دعوت یوسف ایویں نہیں دیتی، اودے وچ اللہ نے کمال ہی ایسا رکھا ہے، وہ چیز ہی ایسی ہے کہ عورت ویکھ کے خاموش رہ ہی نہیں سکتی، بیبیاں آ گئیاں، اللہ دے نبی دے پیراں تے اپنے سر دا دوپٹہ سٹ کے زلیخا کی کہندی ہے ہائے ہائے اللہ دے پیغمبر دی منت کر دیئے وے سونے یوسف مینوں پتہ ہے تو میرے تے ناراض ہے، میری گل دی وجہ تو تیرا دل دکھیا ہوئے، شاید میری تو گل نہ منے، پر ایک میں تیرے اگے عرض پہ کرنیاں اے یوسف کر روشن خانہ تے خاش ہوئے اج پوری تانے دیونے والیاں ظالمیں اج ویکھ لون مکھ نوری۔ اے یوسف
सब मेहरबानी करना जिन्हां मैनू तेरे प्यार दा ताना दिता वे उन्हां नू अपना हुसन विखा दे। अर्ज कीती मौला जुलेखा की बई कहंदी है कोई और चाल ते नहीं चलण वाली।